قربان کر کے دسیا کسی نے گھر لٹایا پتر لٹایا بچے کٹائے گھر لٹائے مال دی جان دی قربانی آ قرآن نے صحابہ دا ترائی امتیاز بیان کر کے آخیا انہاں لوکاں دیا نشانیاں الذین آمنوا ماحول تو باہر نکلیے لڑائیاں جھگڑیاں تو باہر نکلیے آؤ اپنا ٹوٹا ہویا رابطہ اللہ دے قرآن دے نبی دے دین نال جوڑ کے اس کے محمدی دا پیغام اپنی نسلوں نوں دئیے تاکہ جاہل پیراں دی نسل بچ جاوے سڑکوں دے اندر جس بدماش نے بھی بندیاں نوں قتل کر کے پیری مریدی دا لیبل لا کے اسلام نوں بدنام کیتا ہے ایسے بے حیا بدماشاں کول وی بچ جائیے مساجد اندر دھماکے کر کے نمازیاں دے چیتڑے اڑان والے جاگل تے درندے ملاں تو وی بچ جائیے اے گھٹیا کلام لکھن والا شاعر آل سنت تے مظلوما دھبا تے پھر اونوں گاون والے ناتاں دی توہین کرن والے بے حیاواں تو وی بچ جائیے فحاشی کڑیاں دے ماحول تو وی نکلیے آئس قوم دا ٹٹا رابطا انہاں کلیچیاں کلیناں تے ٹگیاں چٹائیاں تے بہ کے محمد پاک دا دین پڑھاون والے علماء نال جوڑ دے قسم اے رب دی مصطفیٰ دے دین دا چوکیدار بچیاں دی گھر دی بزنس دی تجارت دی گل نہیں کرے گا جدوں وی کرے گا مصطفیٰ دی عزت تے ناموس دی گل کرے گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام ہو آؤ اسلام عظمت اسلام رفعت اسلام تے او دی روشنی وال ذرا تکیے کلندر لاہوری حضرت اقبال کی پہ فرماندے نے فرما لوگو دنیا بکھر دی تے ٹٹدی جا رہی ہے نفرتاں دی انگارے سلگ رہے نے گھراں وچوں نفرتاں دے تو طوفان امڑ رہے نے ہر بندہ ہک دوجے دے خون دا پیاسا نظر پیا آندا ہے اقبال تو دس محبتاں دے گلشن کیویں کھل سکدے نے اقبال آندے نے آؤ پرو دی فکر چھوڑ کے درون دی روٹ بنا لو میں دس دینا اقبال فرماندے نے قوت عشق سے ہر پست کو بالا کر دے قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں عشق محمد سے اجالا سو سال بعدوں ہی درد پہنچا رہے ہیں آکریاں وے کھوتے سے جرا اچھے مغول دے بے کے ایک ملک میں ستر ملکاں دے وچ بدماشی سے بد امنی ستونجا ملکاں وچ امن نہ دی کوئی شے نہیں دل تے ہوا دی عزت پامال ہوے انسان دی عزت پامال ہوے اقبال رو رو کے آ
ہوندا ہے شیرا بابو ملت مرحوم کا بدر اب تو ہی بتا تیرا مسلمان کدھر جائے وہ لذت آشوب میں بحر عرب میں پوشیدہ جو ہے مجھ میں وہ طوفان کدھر جائے اس راز کو اب پاس کرے روح محمد آیات الہی کا نگہبان کدھر جائے عالمی حالات پہ نظر مارو بھی ہزار مسلمانوں کو قتل کرنے والا مودی سعودی میں بدماش حکمرانہ کو سب سے بڑا ایوارڈ پا کے بھی ہزار مسلمانوں کی قتل دے انہاں دی جناب بکھرے او جسمان نال غداری پئی ہوندی ہے اس یو اے ای دے حکمران مندر بناون دا انڈیا دی نئی انویسٹمنٹ کر کے اسلام نال غداری کر کے مودی نو خوش کر دے دے کوئی اودی ماں نو ساڑیاں پھیج دے آئے کوئی یورپ تے امریکہ نو خوش کرن لئی اوباما دے ٹرمپ نال جام نال جام لٹا کے پی دے فلسطین دی بیٹی چیخ چیخ کے کہہ رہی ہے ان مدد کرن والی ماں دی کوکھ اجڑ کیوں گئی ہے برما دی دھی چیخو پکار پہ کر دیے مسلم امت دا ویژن ختم کیوں ہو گیا ہے شام دیاں ندیاں تے نالیاں خون دا منظر پیش کرن والا ماحول پیش کر دیا نے اقبال آدھے رو رو کے شوری دا خواب کاہے نبی کے رو رو کے کہہ رہا تھا کہ مصر و ہندوستان کے مسلم بنا ملت مٹا رہے ہیں یہ زائران حریم مغرب ہزار رہبر بنے ہمارے ہمیں بھلا ان سے واسطہ کیا جو تجھ سے نا آشنا رہے ہیں اقبال آدھے سڈا تعلق انہاں نال نہیں ہے سڈا تعلق انہاں نال اقبال آدھے آؤ ذرا روحانی تے فکری نظریاتی لڑیاں تے لینا سیدھیاں کرو اقبال او کون ہے اقبال آدھے میرے نزدیک ابو بکر عمر عثمان علی اے او لوگ نے جنہاں نال اج وی رابطہ پکا ہوئے خواب وچ وی آ کے رہنمائی کر دے مٹی جڑی قدم نال مڑ کے ڈگدی ہے اقبال آتا ہے میں پیچھے دوڑ دوڑ کے وہ مٹی دے ذرے حاصل پیا کرنا اج لوگ حکیم الامت آخر کلندر آخر جو بھی آتے ہیں یہ میرا کمال نہیں ہے سارا ابو بکر دے پیروں کی خاک دا کمال ہے میں کہا جب ابو بکر دی مٹی پیروں والی دیا نے سوا لکھ یا کم بیش نبیوں دے سلطان دے تدا میں شریف ہے نہ لگن والی خاک دا کی عالم ہوئے گا حتیٰ کہ قرآن خود اخد اللہ او قسمو بحاظ البلد فعن رب دا کرم تے فضل آ جاتا روشنی تو روشنی لے کے ذرا غور کریے 1400 سال تو بعد امت اندر ایک کرے وے کلام منڈی اس خوبصورت مرکز اندر روشن زمین بیدار مرد لوگوں گھر بستر بچے چھوڑ کے کاروبار دی فرصت کے وچوں ٹائم نکال کے رسول کائنات دے عشق محبت لے آون والے ہو اپنی قبر جانا اپنی جانا جڑے پیر جڑے مولوی جڑے فقیر جڑے عالم محدث نے گل ٹھیک دسی نہیں اسا ٹھیک سنی نہیں اونوں چھڈنے چ کوئی حرج نہیں اج وی لائن سچی کر لئیے ایو محبت دا پیغام دینا چاہنے ہاں تاکہ اکبا بچ جاوے میں کل جانا چاہنا ابو بکر صدیق تو روشنی لے کے اسا اپنے عقیدے دا جائزہ لئیے یہ صدیق کی عقیدہ کہ سبحان اللہ ٹیکنالوجی
کس قدر تیز دنیا ہن تے گڈیاں بڑے بڑے ہیوی انجن لوگ کمپیوٹر چلا کے انجن کیتے ٹیسٹ کرن والا کیتے ہن تے لوگ ٹیسٹ ایتھے دیندے نے جسمانی رپورٹ امریکہ چوانی دنیا بہت تیز ہے اساں نے ٹیسٹ میرا فکر ابو بکر دا سبحان اللہ پاک قدم دے غیرت مند لوکاں دے تھوڑا جہا ہو جا جڑے برام دے تلے نے تساں وی دل کرے تے آ گئے سبحان اللہ برام دے چھاں وی ہوے پھر برکت ہے اچھا پھر سنو ٹیسٹ ہے ساڈا کمتی والی مار تو سکدی ایک ایک کرے وے نبی نو دیوار دے پچھو دا نہیں پتا اے وی فکر کلمہ پڑھن والیاں دی ہے اے بھی فکر کلمہ پڑھن والیاں بیان کیتی ہے نہ لڑائی نہ جھگڑا نہ کالم کلوچ تیرے عقیدے دا حسن اے ہی ہے سن بزرگاں کالم کلوچ سکھائے ہی نہیں انہاں دین سکھا لے کلمہ پڑھن والا بندہ آخدا نبی نو دیوار دے پچھو دا نہیں پتا گل دا نہیں پتا کسے گل دا نہیں پتا گزری آن والی دا ایک فکر اے وے نبی نو اج دا وی پتا ہے کل دا وی پتا ہے ہر ہر کل دا پتا ہے بیمار بندہ نہ بولے اس بات نوں ادھر وی عالم ادھر وی عالم ادھر کتاباں ادھر کتاباں ادھر مدرسے ادھر مدرسے ادھر وی کلمہ ادھر وی کلمہ ہولی ہولی بولو لیکن فکر نبی نو کل دا نہیں پتا دیوار دے پچھو